آج دے اس درس قرآن دے اندر میں جو عنوان تواڈے سامنے اس وقت لے کے بیٹھا او عنوان انہاں طالب علماں اور انہاں بچیاں دی نماز دی پابندی اور نماز دے اندر استقامت دی وجہ تو میرے ذہن وچ اللہ نے بات پائی کہ میں چند ایسیاں باتاں بیان کراں کہ جڑے نوجوان نو عمر بچے جوان بوڑھے نماز پابندی نال ادا کردے نے انہاں دی حوصلہ افزائی ہو جائے اور جڑے سستی اور کوتاہی دا شکار نے اللہ میرے سمیت انہاں نو سمجھ عطا فرما دے اور اللہ مینوں اور توانوں سارے نو 5 وقت نماز دی پابندی کرنے والا مسلمان بنا دے۔ حضرات، اللہ ذوالجلال والاکرام نے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو جیڑی شریعت اور جیڑا دین عطا فرمایا اس دین دے اندر اور اس شریعت دے اندر کہ جیڑا کلمہ پڑھ کے اساں بھی اس دین نو تسلیم کیتا ہے اور منے ہے، اس شریعت اور اس دین دے اندر اللہ نے دن رات دے اندر 5 نمازاں مسلماناں تے فرض کیتیاں نے، اور اللہ نے چونکہ 5 فرض کیتیاں نے اس واسطے رب نے کل قیامت نو سوال بھی 5 دا ہی کرنا ہے، اور نجات او دی ہی ہونی ہے، کامیاب وہ نہیں ہونا ہے جن نے 5 پڑھیاں ہون گیاں۔ بڑے سارے ایسے مسلمان موجود نے جڑے آندے نے جی اسی 1 نماز پڑھنے ہاں، کوئی آندہ ہے اسی 2 پڑھنے ہاں، کوئی آندہ ہے جی اسی 3 پڑھنے ہاں، کوئی 4 پڑھنے والا ہے تے کوئی ایسے نے جیڑے 5 بھی پڑھتے نے۔ جیڑا تے 5 نمازاں روزانہ ادا کرتا ہے، پوریاں پڑھتا ہے، او تے اللہ دے اس حکم نو من رہا ہے کہ رب نے فرمایا 5 نمازاں تواڈے تے فرض نے، او 5 پڑھ کے رب دے حکم نو من رہا ہے۔ اور جیڑا 5 نہیں پڑھتا، 4 پڑھتا ہے، 3 پڑھتا ہے، 2 پڑھتا ہے، 1 پڑھتا ہے، میں اس پائی دی خیر خائی واسطے اے بات عرض کر دینا چاہنا، وہ اے نہ سمجھے کہ چلو جی کی ہویا جے میں پوریاں نہیں پڑھدا تے ہیں مانا۔ ایسے لوگ ہیں نا جڑے آندے نا جی کی ہویا جے اسی 5 نہیں پڑھ دے، پڑھنے تے ہیں مانا جی، حاضری تے اللہ دے دربار دینے ہیں نا۔ عزیز دوستو، جیڑا 4 پڑھے تے 1 چھڑے، او دیاں 4 پڑھیاں بھی ضائع ہو جاندیاں۔ کیوں؟ اللہ نے فرض کنیاں کیتیاں نے، سوال کنیاں دا کرنا ہے، تے جدیاں 5 پوریاں نہ ہوئیاں او دیاں جڑیاں پڑھیاں نے وہ بھی جاندیاں رہن گیاں، وہ بھی ضائع ہو جان گیاں۔ اور اس بات دی جڑی میں بات کیتی ہے دی دلیل اللہ دے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ایک نہیں متعدد فرامین دے اندر موجود ہے۔ حضرات، اس واسطے سانو کسے اس خوش فہمی چ نہیں رہنا چاہیے کہ چلو جی اسی 4 تے پڑھنے ہیں نا، کی ہویا جے 5 نہیں پڑھتے، اسی جی 3 تے پڑھنے ہیں نا، وہ 3 پڑھیاں بھی جاندیاں رہنیاں نے۔
4 پڑھیاں بھی ضائع ہو جانیاں نے جے ایک بھی چھڑی. اور یہ دلیل میں تمہیں ایک حدیث سنانا. میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اسکل الصلاۃ علی المنافقین. فرمایا منافقاں دے اوپر 2 نمازاں بڑیاں پاریاں نے. منافقاں دے اوپر 2 نمازاں بڑیاں بوجھل نے. کی مطلب؟ جیڑا 2 نمازاں اے والیاں نہیں پڑھدا او مسلمان نہیں رہندا، منافق ہو جاندا ہے. کیڑیاں 2 نمازاں؟ فرمایا صلاۃ العشاء و صلاۃ الفجر. ایک عشاء دی نماز تے ایک فجر دی نماز. اے 2 نمازاں میرے پیغمبر علیہ السلام نے فرمایا منافقاں تے بڑیاں پاریاں نے. اے دا مطلب ہے جیڑا انہاں دون دا تارک ہے او مسلمان نہیں رہندا. ہن باقی دیاں 3 پڑھ دے تے مسلمان ہے کہ منافق ہے؟ کیوں جی؟ نبی پاک نے فرما دیتا ہے نا جیڑا یہ 2 نمازاں چھڑ دے او منافق ہے تے باقی دیاں 3 پڑھیاں سو نبی پاک نے انہوں مسلمان آکھے منافق آکھے. حضرات اور ایک اور حدیث بڑی مشہور حدیث ہے بخاری مسلم دی. ایک دروازہ ذرا کھول دیو. ہاں تو انہوں شاید نہیں محسوس ہو رہا، دروازہ ایک ذرا کھول دیو، ہوا تھوڑی جی کراس ہو جائے. جی پیغمبر علیہ السلام نے کی فرمایا ہے ایک نماز دے بارے؟ آپ فرماندے نے من ترک صلاۃ مکتوبۃ متعمدا فقد کفر. فرمایا جن نے ایک فرضی نماز بھی جان بوجھ کے چھڑ دیتی انہیں کفر کیتا. جن نے ایک فرضی نماز بھی جان بوجھ کے چھڑ دیتی انہیں کی کیتا؟ کفر کیتا. کن نے فرمایا؟ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے. اور اے تو انہوں پتا ہونا چاہیے کہ کافر دی کوئی بھی نیکی اللہ دے ہاں قابل قبول نہیں. ہن ایک بندہ ایک نماز چھڑ کے جدو کفر دا مرتکب ہو جاندہ ہے تے او دیاں باقی دیاں نیکیاں بھی کی ہو گئیاں؟ ضائع ہو گئیاں. نمبر 3 ایک اور دلیل نبی علیہ السلام فرماتے ہیں اول ما یحاسب به العبد یوم القیامت الصلاۃ. فرمایا قیامت والے دن سب تو پہلے عبادات دے اندر جڑا سوال ہونا ہے وہ کدا ہونا ہے؟ نماز دا. جڑا نماز دے پیپر وچ کامیاب ہے وہ باقیاں چ بھی کامیاب ہون دا امکان ہے. تے جڑا نماز دے پیپر وچ ناکام ہو گیا او دے کولو اگلے سوال ہونے ہی اگلے پیپر او دے کولو لے ہی نہیں جانے. جڑا نماز دے پیپر وچ ناکام ہو گیا اونے جہنم وچ چلیا جانا ہے. او دے روزے، او دیاں زکاتاں، او دے صدقے، او دے حج تے عمرے کسے کم نہیں ہونے. اور ایدی دلیل کی ہے قرآن دا ایک مقام سورۃ المدثر ہے. اللہ فرماندے نے جدو جنتی لوگ جنت دے اندر اور جہنمی لوگ جہنم وچ چلے جان گے نا تے جنتی لوگ ایک دن سوال کرن گے اللہ کولوں اللہ او جڑے دنیا دے اندر ساڈے نال بندے رہندے سن او نظر نہیں آ رہے. اللہ او کتھے نے؟ ساڈے محلے دار، ساڈے پنڈ والے، اللہ ساڈے سجن ساتھی کتھے نے؟ اللہ فرمان کے ویکھنے جے؟ ہاں اللہ ویکھنے نے. اللہ پردے ہٹا دیں گے تے اونا جنتیاں نو جہنم سامنے کر دیں گے. تے جدو جنتی ویکھن گے نا بڑے بڑے پگاں والے، بڑے بڑے چودھری، بڑے بڑے پیسے تے دولت والے، بڑے بڑے شان و شوکت والے جہنم دے اندر گرے ہون گے تے ابالے کھا رہے ہون گے. تے اے جنتی سوال کرن گے قالو لم نک منل، اے سوال کرن گے ما سلککم فی سقر قالو لم نک من المصلین وَلَمْ نَكُنْ نُطْعِمُ الْمِسْكِينَ وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ وَكُنَّا نُكَذِّبُ بِيَوْمِ الدِّينِ حَتَّى
حتی اتانا الیقین فما تنفعهم شفاعت الشافعین. اے پوچھن گے جہنمیاں نو ما سلککم فی سقر، اور جہنمیوں دنیا دے اندر تے تسی ساڈے نال رہندے سو، اج تسی جہنم دے اندر کیوں آ گئے ہو؟ تانوں جہنم دے اندر لے آن والی کیڑی شے وے؟ تانوں کس چیز نے اس سقر دے اندر جہنم وچ داخل کر دیتا ہے؟ تے ہن جہنمی کو جواب دیں گے، آکھن گے قالو لم نک من المصلین، اور ساڈے جرم ہور بھی بڑے نے، پر سب تو پہلا جرم ہے وے اسی نمازاں نہیں ساں پڑھ دے. لم نک من المصلین، اسی نمازاں نہیں ساں پڑھ دے، اسی مصلی نہیں بن سکے. مصلی ایک پنجابی والا ہے، آ جڑا تسی جاندے ہو فلانا مصلی تے فلانا مصلی، اے او مصلی نہیں، اے عربی والا مصلی ہے. لم نک من المصلین، اسی ساری عمر نمازی نہیں بن سکے، اسی نمازاں نہیں ساں پڑھ دے، اسی ماڑیاں نو مسکیناں نو کھانے نہیں ساں کھلاندے. وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ، تے جے کوئی سانو سمجھان دی کوشش کردا سی، جے کوئی سانو مت دین دی کوشش کردا سی، اسی ایسے بحث مباحثے دے نال کردے ساں، اسی اونوں لاجواب کر دینے ساں، اسی اگلے نو پیروں کر دینے ساں، اسی اگلے نو بولن دیندے ہی نہیں ساں. وَكُنَّا نُكَذِّبُ بِيَوْمِ الدِّينِ، اسی قیامت والے دن نو چٹلاندے رہے. حتی اتانا الیقین، حتیٰ کہ سانو موت آ گئی ہے. فما تنفعهم شفاعت الشافعین. اللہ فرماندے نے میں تے تانوں کوئی بھلیکھا ہوئے، کیونکہ اج بڑے لوکاں نو بھلیکھے پے نے. ایک چور چوری کردا ہے، ڈاکو ڈاکا ماردا ہے، ایک بے حیا بے حیائی کردا ہے، ایک مسلمان کہلوان والا نماز نہیں پڑھتا، ایک بندہ زکات دا منکر بن جاندا ہے، تے مگر واندا کیے او چھڈو جی مولویاں نو، سانو مدینے والے نے بخشوا ہی لینا ہے، سانو مدینے والے نے سفارشاں ساڈیاں کاری دینیاں نے. تے میرے رب نے نا اے بھلیکھے بھی کٹ دیتے نے. کی فرمایا؟ فرمایا فما تنفعهم شفاعت الشافعین، اے جڑے بے نماز نے انہاں دی کسے سفارش کرنی، انہاں دی کسے سفارش نہیں دے کرنی. نہ نبی پاک نے، نہ فرشتیاں نے، نہ پیرہ نے، نہ مولویاں نے، نہ امامہ نے، نہ محدثہ نے، نہ حافظہ نے، نہ قاریاں نے، کسے نہیں کرنی سفارش ہے. نہ بے نماز آتی، بے نماز نو میرے پیغمبر دی سفارش نصیب نہیں ہونی. حضرات، نماز رب نے 5 وقت فرض کی تھی، اور 5 وقت پڑھن والا ہی کامیاب ہے. اور جیڑا بندہ 5 وقت نہیں پڑھتا، انہوں اپنے ایمان دا فکر کرنا چاہیے، انہوں اپنے اسلام دا فکر کرنا چاہیے. اے نماز ہے کہ یہ نماز اسلام ہے، اے نماز ہے کہ یہ نماز ایمان ہے، اے نماز ہے کہ یہ نماز نجات ہے، اے نماز ہے کہ یہ نماز دلیل ہے، اے نماز ہے کہ یہ نماز نور ہے، اے نماز ہے کہ یہ جنت تے جان دا ذریعہ بھی ہے. اور میرے نبی دے حوض کوثر تو جام کوثر اگر ملنا تے اللہ ذوالجلال دی قسم نمازیاں نو ملنا. اے نماز اسلام ہے. آؤ ذرا سنو کتے لکھی ہے قرآن دی اندر. میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان دی اندر حدیث میں چاہتا ہے، روایت بخاری مسلم دیئے اور مشکات بھی موجود ہے. انہوں حدیث جبرائیل بھی کہندے نے، میرے پیغمبر علیہ السلام مسجد نبوی دے اندر تشریف فرمانے تے صحابہ فرماندے نے اسی بھی بیٹھے آ، ایک چٹے کپڑے والا جوان آ گیا،
والوں نے کالے سیاہ سر دے بڑی کنگھی سونی کی تھی ہے نہتا تو تے آ کے میرے پیغمبر علیہ السلام دے گوڈیاں نال گوڈے لا کے بہ جاندا ہے تے آندا جی میں کچھ سوال کرنے نے مینوں انہاں دے جواب دیو آپ فرماندے نے کر آندا اخبرنی عن الاسلام اے جی مینوں دسو ہاں اسلام کینوں آندے نے اسلام کیڑی شے دا نام ہے ہن ساڈے نزدیک اسلام کی ہے اے جی جڑا کلمہ پڑھ لے جی او مسلمان ہو گیا ہے او جی کلمہ کو مسلمان ہے جی پاویں جو مرضی کری آئے کلمہ پڑھ لیا سو جی ان بس قلعہ دا ٹھک گیا ہے انہیں پکا مسلمان ہو گیا کلمہ جو پڑھ لیا سو میرے پیغمبر علیہ السلام نے صرف کلمہ پڑھنو اسلام قرار نہیں دیتا صرف کلمے دی گواہی دین والے نو مسلمان نہیں آکھیا بلکہ اسلام کنو آکھیا ذرا سنے آجے انہیں سوال کی کیتا ہے اخبرنی عن الاسلام اللہ دے نبی میں نو اسلام دی خبر دیو تے آپ فرماندے نے انت شہادہ اللہ الہ الا اللہ وان محمد الرسول اللہ وان محمد الرسول اللہ وتقیم الصلاة وتؤتی الزکاة وتصوم رمضان وتحج البیت ان استطعت الیہ سبیلا اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے وہ پوچھن والے سن اسلام کی ہے انت شہد اللہ الہ الا اللہ وان محمد الرسول اللہ پہلی چیز اسلام دے اندر ہے گواہی دے کہ اللہ تو سوا معبود کوئی نہیں اللہ وحدہ لا شریک ہے اور محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے سچے رسول نے برحق پیغمبر تے نبی نے ایک گواہی دے لیا ہن تو اسلام دے بوئے وچ وڑ گیا ہے تے سونیا ہن میں بس پکا مسلمان ہو گیا بس یہ نہیں کافی ہے فرمایا نہیں اللہ دے نبی ہن اور کی کرنا ہے فرمایا کلمہ پڑھ لیا وتقیم الصلاۃ ہن اسلام ہے کہ تو 5 وقت دی نماز بھی ادا کرنی ہے وتؤتی الزکاۃ اگر رب نے مال دیتا ہے تے سال پچھو مال وچوں زکات بھی دینی ہے وتصوم رمضان اگر رمضان دا مہینہ تیری زندگی چاج ہے تو بیمار یا مسافر نہیں تے رمضان دے مہینے دے روزے بھی رکھنے نہیں وتحج البیت ان استطعت الیہ سبیلا اگر رب طاقت دے تے بیت اللہ دا حج بھی کرنا ہی میرے پیغمبر علیہ السلام نے 5 چیزاں نو اسلام آکھیا ہے اللہ دے ایک ہون دی گواہی دینا تے میرے نبی دی رسالت دی گواہی دینا نمبر 2 نماز 5 وقت ادا کرنا تے مسجد دے اندر آ کے ادا کرنا با جماعت ادا کرنا کیونکہ لفظ میرے نبی نے تقیمہ دا لفظ بولے ہے اقامت دا لفظ بولے ہے اور اقامت صلاۃ ہندی یودوں میں یہ تو نماز اللہ واسطے پڑھی جائے نماز سنت دے مطابق پڑھی جائے نماز بر وقت ادا کی دی جائے نماز با جماعت ادا کی دی جائے نماز مسجد دے اندر آ کے ادا کی دی جائے نماز خشوع تے خضوع نال ادا کی دی جائے نماز دے تمام ارکان صحیح طرح ادا کیتے جان پھر نماز قائم ہوندی ہے فرمایا وتقیم الصلاۃ اور اسلام وے 5 وقت نماز ادا کریا کر اسلام وے اللہ دے مال دیتے ہوئے وچوں زکات دیا کر اسلام وے رمضان دے مہینے روزے رکھیا کر اسلام وے رمضان دے روزے رکھیا کر اسلام وے بیت اللہ دا حج بھی کرن جا اگر رب نے طاقت عطا فرمائی ہے اور میں ایسے علاقے دے اندر جتھے بیٹھا ایتھے ایک ساڈے استاد محترم حضرت حافظ عبد المنان نور پوری رحمت اللہ علیہ اللہ کروٹ کروٹ جنت چالا مقام عطا فرمائے اساں انہاں کولو پڑھے ہیں انہاں کولو سنے ہیں او فرمایا کردے سن 11 چیزاں نے جب تک کسی مسلمان دی اندر او 11 چیزاں بر وقت موجود نہ ہون او بندہ مومن نہیں بندہ یہ تو 11 چیزاں بر وقت ایک بندے چ آ جان پھر او دے چ ایمان پیدا ہوندا ہے اور پھر نیک عمل کردا جاندا ہے تے ایمان وددا جاندا ہے او 11 چیزاں کیڑیاں نے 5 اے ہی جے شہادت دینی ہے اللہ تو سوا معبود کوئی نہیں شہادت دینی ہے محمد علیہ السلام
حکم اللہ دے رسول نے نماز 5 ٹائم ادا کرنی ہے زکات اپنے مال وچوں دینی ہے بیت اللہ دا حج بھی کرنا ہے رمضان دے روزے بھی رکھنے نے اور 6 چیزاں 5 ہو گئیاں 6 چیزاں اے والیاں نے انتو من باللہ اللہ ایک تے ایمان رکھ کے اللہ ہے تے کلا ہی ہے و ملائکہ ہی اور دے فرشتیاں تے ایمان رکھ فرشتے رب دی مخلوق نے رب دے بندے نے و کتب ہی اللہ دیاں کتاباں تے ایمان رکھ جنیاں رب نے اتاریاں نے ساریاں برحق سن و رسول ہی اللہ دے رسولاں تے ایمان رکھ جننے رسول آئے نے سارے سچے برحق رسول نے والیوم الآخری آخرت دے دن تے ایمان رکھ مرن تو بعد اٹھنا رب دے دربار دے اندر پیش ہونا ہے والقدر خیر ہی و شر ہی اچھی اور بری تقدیر تے ایمان رکھ اے 6 چیزاں اے اور 5 چیزاں جڑیاں پہلا بیان کیتیاں نے 5 تے 6 11 اور فرمایا کردے سن جدے اندر اے 11 چیزاں موجود ہون او دے اندر ایمان دا ایک چنگیارا بل پیندا ہے اسی تے اے سمجھی بیٹھے آ نا خالی کلمہ پڑھ گئی وہ جی اسی بڑے وڈے مومن ہاں اسی کلمہ پڑھ گئی نا تے کدی کدار نماز پڑھ لئی تے اسی آنے ساڑھے نال وڈا مومن ہے ہی کوئی نہیں ساڑھے نال وڈا مسلمان ہے ہی کوئی نہیں 11 چیزاں جس بندے اندر موجود ہون او دے وچ ایمان دی چنگیاری جل دی ہے ہن ادو اگے جنہ ودانا سو اپنے اعمال نال ودانا سو تے 11 چیزاں لبن لگی ہے نا ساڈے وچوں بڑے سارے ایسے لبن کہ جنہ وچ 11 پوریاں نہیں ہونیاں حضرات سانو سمجھنا چاہیے اسلام ہے کی ہے ایمان ہے کی ہے اسی جماندروں مسلمان بس بن گئے ہاں سانو پتہ ہی نہیں اسلام آندے کنوں نے ایمان شے کی ہے اللہ اللہ نماز ایمان ہے نماز اسلام ہے میرے نبی نے نماز نو اسلام آکھیا کہ نہیں آکھیا نا ہونا کی پوچھیا اخبرنی عن الاسلام اسلام دے بارے دسو جی تے میرے نبی کی فرماندے نے تو قیم الصلاۃ اسلام کی ہے نماز پڑھ کی پڑھ ہن ایمان دی گل بھی سن لو دوسرا پارہ ہے سورۃ البقرہ تے میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نا بڑی خواہش ہے اللہ میرا قبلہ اوہی بنا دے جڑا میرے باپ ابراہیم علیہ السلام دا قبلہ سے بیت اللہ میرا قبلہ بنا دے مدینے جا کے کوئی 16 مہینے میرے نبی نے بیت المقدس والمنہ کر کے نماز پڑھی تے عرض کی تھی اللہ میرا قبلہ او بنا دے جڑا میرے باپ ابراہیم اسماعیل دا قبلہ علیہ السلام اللہ نے میرے نبی دیاں خواہشاں پوریاں فرما دیتیاں تے رب نے کیا قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام سونیا اسا تہاڈا بار بار آسمان وال منہ اٹھا کے تے درخواستہ کرنا ویکھ لیا تے سونیا اسا تہاڈا قبلہ بیت اللہ نو بنا دیتا ہے اسا خانے کعبے نو تہاڈا قبلہ بنا دیتا ہے ہن تسی جتھے بھی ہو او دے علی منہ کر کے نماز ادا کرے اجے جدوں قبلہ تبدیل ہو گیا نا تے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول صحابہ کرام تشریف لے آندے نے تے آ کے آندے نے سونیا ایک پریشانی لگ گئی ہے فرمایا کی ہویا ہے اللہ دے نبی جی قبلہ ہون تبدیل ہویا ہے تے جیڑیاں نمازاں اساں ادو پہلا بیت المقدس والمنہ کر کے پڑھیاں نے اللہ دے نبی انہاں نمازاں دا کی بنے گا سونیا جیڑے ساڈے ساتھی ادو پہلا بیت المقدس والمنہ کر کے نمازاں پڑھ دے شہید ہو گئے نے فوت ہو گئے نے اللہ دے نبی انہاں دیاں نمازاں دا کی بنے گا انہاں دیاں نمازاں دا مل پے گا کہ نہیں پے گا اللہ دے
نبی کو صحابہ نے سوال کی تھا تے میرے رب نے آسمان تو جواب نازل فرما دیتا ہے. اللہ فرماندے نے ما کان اللہ لیضیع ایمانکم ما کان اللہ لیضیع ایمانکم ان اللہ بالناس لرؤوف الرحیم. فرمایا سونیا انہوں کہہ دیو ما کان اللہ لیضیع ایمانکم اللہ نے تواڈے ایمانانو ضائع نہیں کیتا. بولو اللہ نے تواڈے ایمانانو ضائع. ہن میں تواڈے کو سوال کرنا ماشاءاللہ عقل مند ہو سیانے ہو صحابہ نے سوال کی کیتا ہے ساڈیاں نمازاں دا کی بنے گا جیڑیاں بیت المقدس ال منہ کر کے پڑھیاں نے انہاں نمازاں دا کی بنے گا تے جواب کی آ رہے ہے ما کان اللہ لیضیع ایمانکم تواڈے ایماناں رب ضائع نہیں کرے گا. اللہ تینوں نماز دا سوال ہویا ہے تو جواب ایمان دا دے رہے ہیں. ربا تو ایمان دا جواب کیوں دیتا ہے نماز دا جواب نماز دے لفظاں کیوں نہیں دیتا. قرآن تو انی واری صلاۃ دا لفظ استعمال کیتا ہے تے ربا ایتھے بھی لفظ صلاۃ استعمال کرنا سی نا. فرمایا میں جو دسنا چاہنا او سمجھ لو ما کان اللہ لیضیع ایمانکم میں نماز دی جگہ تھے لفظ ایمان بول کے قیامت تک کون والیاں نو دسنا چاہنا جتھے نماز ہوئے گی اوتھے ایمان ہوئے گا جتھے نماز نہیں ہوئے گی اوتھے ایمان نہیں ہوئے گا. نماز ہے تے ایمان ہے بے نماز دا کوئی ایمان نہیں بے نماز دا کوئی ایمان نہیں. حضرات ایک قرآن نے دسیا اور امام بخاری کہو رحمت اللہ علیہ رحمہ اللہ الباری انہوں نے صحیح البخاری دے اندر اس آیت نو لکھ کے نا تے ثابت کیتا ہے کہ اللہ نے نماز دی جگہ تے لفظ ایمان لکھ کے دسیا اے وے کہ ایمان عمل نال پورا ہوندا ہے. ایمان کاج نال پورا ہوندا ہے اور نماز عمل ہی ہے نا تے عملاں تو بغیر ایمان بندا. آ جیڑا ٹپر آندا نا ایمان واسطے عمل دی لوڑ نہیں ایمان صرف دل دی تصدیق دا نا ہی ہے دلوں من لو تے بس تسی پکے مومن ہو. امام بخاری نے انہاں دا رد کیتا ہے قرآن دی اس آیت تو رب نے لفظ صلاۃ دی جگہ لفظ ایمان بول کے دسیا اے وے کہ نماز عمل ہے عمل واسطے ایمان دا لفظ بول کے رب نے دسیا کہ ایمان پورا ہوندا ہے تے عمل نال ہوندا ہے. عمل ہون گے تے ایمان بنے گا عمل نہیں ہون گے تے ایمان نہیں ہوئے گا. عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی. یہ خاکی اپنی فطرت میں نوری ہے نہ ناری. حضرات نماز ایمان ہے نماز اسلام ہے نماز نجات ہے. اللہ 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 دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے قبر میں جدو بندے نو رکھیا جاندہ ہے سارے جانا اللہ ساڑیاں قبرہ نو جنت دا باغیچہ بنا اللہ قبر دے عذاباں تو محفوظ فرما قبر دے حساب وچ اللہ آسانیاں پیدا فرما جدو تیرے بھیجے ہوئے سوال کرن اللہ ادو ایمان تے ثابت قدمی عطا فرما. نبی پاک فرماندے نے جدو آمدے نے نا اس پوچھن واسطے سوال کرن واسطے تے اے اٹھا کے بٹھاندے نے. اچھا ایک گل اور سمجھ لو اے جڑا سارا معاملہ حساب عذاب انعامات اے جو کچھ بھی ہوندا ہے نا اے عالم برزخ وچ ہوندا ہے. کتھے ہوندا ہے؟ عالم برزخ وچ. اے جڑا مٹی دا ٹویا تسی کٹ دینا اے دے نہیں ہوندا اے دے وچ تے تانوں سامنے میت پئی نظر آوندی ہے. اے سارا کچھ عالم برزخ وچ ہوندا ہے. آ جڑے منکرین عذاب قبر نے نا انہاں بیچاریاں نوں ایتھوں ہی تے بھلیکھا پیا ہے. وہ آندے نے جی کدی ویکھیا جے قبر کھلی ہوندے ہاں
کدی ویکھیا جے قبر بند ہوندیاں، کدی ویکھیا جے قبر چگاں بلدیاں؟ ایویں تسی رولا پایا عذاب قبر، عذاب کوئی عذاب قبر نہیں۔ دعا کرو اللہ انہاں ظالماں نوں بھی ہدایت عطا فرمائے۔ حضرات یہ سارا کچھ عالم برزخ وچ ہوندا ہے۔ عالم برزخ انہوں آندے نے جس جہان تو رب نے ساڈیاں اکھاں تے پردہ پا چھڑیا ہے۔ کی پا چھڑیا؟ سانو کھ دسدا نہیں، سانو نہیں نظر آوندا، لیکن وہ دن سارا کچھ ہو رہا ہے۔ اور یہ ساڈا ایمان ہے جو سونے نے فرما دیتا ہے وہ ہوندا ہے۔ وہ بولو اللہ سانو ایمان اپنا مضبوط رکھن دی توفیق عطا فرمائے۔ حضرات حدیث میں ہوندا ہے جدوں اس بندے نو اٹھا کے بٹھاندے نے نا فرشتے تے جیڑا تے ہوندا ہے نا مومن، اونوں ایک منظر نظر آوندا ہے، او ویندا ہے کہ سورج ڈوبدا پیا۔ میں دسیا کی ہے نماز نجات ہے، نماز نجات ہے۔ او ویندا کی ہے سورج ڈوبدا پیا تے پتہ کی آندا ہے اٹھ دیا سر آندا ہے او چھڈ دیو مینوں، میری نماز اثر جا رہی ہے، مینوں نماز ادا کر لین دیو، میری نماز اثر جا رہی ہے، مینوں نماز پڑھ لین دیو۔ او آندے نے اچھا او نمازی بھائی ہن نمازاں پڑھن دا ٹائم نہیں، ہن تے تو قبر وچ جیڑیاں پڑھیاں نہیں او دا حساب دے نہیں، نماز پڑھن دا ہن ویلا نہیں، ہن ساڈے سوالاں دا جواب دے۔ وہ پھر سوال کر دینے من ربو کا ما دینو کا ما تقول فی هذا الرجل الذی بعث فیکم، لیکن جدوں اٹھ کے آندا ہے نا چھڑ دیو مینوں، میری نماز دا وقت جا رہا، مینوں نماز پڑھ لین دیو، او تو ہی فرشتیاں نو پتہ لگ جاندا ہے اے بندہ کامیاب ہے، اے بندہ کامیاب ہے، کیونکہ اوتھے فکر نماز دی اونی ہونی ہے جڑا دنیا وچ پڑھدا رہے تے جنہیں دنیا وچ نہیں پڑھی اونے اوتھے اٹھ کے اے منظر انہوں نظر آنا، اونے نماز دا اوتھے فکر کرنا اونے نہیں جے کرنا، انہوں تے حال دعائی پئی ہونی اوتھے گھبرا چڑھیا ہونا، انہوں تے بن کی گیا میرے نال آ میں کتھے گیا۔ اے مومن ہی ہے جنہوں قبر دے اندر اللہ منظر وکھائے گا تینوں نماز دا فکر پہ آئے گا۔ اور نماز نجات ہے، قیامت والے دن سب تو پہلا میں اگے بیان کیتا ہے حساب ہونا ہے تے کادا ہونا ہے عبادات جو نماز دا، روزے دا سوال پہلا نہیں، حج دا سوال پہلا نہیں، زکات دا سوال پہلا نہیں، صدقہ و خیرات دا سوال پہلا نہیں، سب تو پہلے جڑا سوال کیتا جانا ہے اور نماز دا کیتا جانا ہے۔ اور نماز اساں 5 وقت تیرے دے فرض کیتی، نماز پڑھی یا کہ نہیں پڑھی؟ تے جن نے اس جواب وچ کامیاب ہو گیا او دے کول اگلے سوال ہون گے، تے جڑا اے دے چ رہ گیا او دے کول اگلے سوال ہونے ہی نہیں۔ او دیاں زکاتاں دتیاں بیکار، او دے صدقے کیتے بیکار، او دے حج کیتے ضائع، او دے عمرے کیتے ضائع، او دے دیگر نیک اعمال بیکار، جدیاں نمازاں درست نہیں، جڑا نمازی نہیں او دے کسے عمل دا کوئی مول نہیں پینا۔ اگے چلو قیامت دا دن ہونا ہے تے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حوض کوثر تے کھلوتے ہونے نے، جانا جے حوض کوثر پانی پینا جے حوض کوثر دا، اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ اچھا اتھے بھی دیکھو رب نے کیا جوڑ جوڑ چھڑے ہیں، اور مایا سونیا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ، اساں توانو حوض کوثر عطا فرمایا ہے، تے سونیا ہونے ایک کام کرو اللہ کی فرمایا فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، اساں توانو حوض کوثر دے چھڑے ہیں نا، ہن ساڈا شکریہ ادا کرو۔ اللہ کی میں فرمایا فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، ہن اپنے رب لئی نمازاں بھی پڑھیا کرو تے قربانیاں بھی دیا کرو۔ اللہ نے نماز نو تے حوض کوثر نو جوڑ چھڑیا ہے، نماز نو تے حوض کوثر نو ایک صورت وچ کی کر چھڑیا ہے، کٹھا کر چھڑیا ہے، تے کٹھا ہویا پیا ہے۔ حدیث وچ آندا ہے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے میں حوض کوثر تے ہوواں گا، میری امت دے لوگ آندے جان گے، اے آندے جان گے، میں پر پر کے پیالے پلاندا جاواں گا، تے جڑا ایک واری پی لے گا، فرمایا حوض کوثر دا پانی کیویں دا ہونا ہے؟ شہد نالوں میٹھا،
برف نالو ٹھنڈا دودھ نالو سفید جیڑا ایک باری پی لوے گا 50,000 سال دا دن قیامت دے پھر پرت پرت کے پیاس لگنی ہوئی نہیں پھر جنت جان تک ترے لگنی ہوئی نہیں فرمایا جنوں مل گیا نا انہوں پھر جنت جان تک دوبارہ پانی دی ضرورت نہیں محسوس ہونی تے سونے اے پر تسی جام پہ لاؤ گے تے اے دسو تسی اپنی امت نو پہچانو گے کیویں صحابہ نے سوال کیتا اللہ دے نبی کیویں پہچانو گے کہ میری امت ہے اوتھے تے حضرت ابراہیم علیہ السلام دی امت بھی ہوئے گی موسیٰ علیہ السلام دی امت بھی ہوئے گی عیسیٰ علیہ السلام دی امت بھی ہوئے گی اوتھے تے 1,63,000 نبیاں دی امت ہوئے گی آدم علیہ السلام تو لے کے آخری انسان تک سارے انسان ہوتے ہوں گے تے سونیا تسی کیویں پہچانو گے کہ آپ میری امت ہے تے میرے پیغمبر علیہ السلام نے جیڑا پہچان دا ایک ذریعہ دسیا ہے نا او ذرا سنیا جے آپ فرماندے نے غرم محجلین من آثار الوضوء میری امت دے وضو دے اعضاء چمک دے ہون گے میری امت دے وضو دے اعضاء 5 کلیان چمک دے 5 کلیان کیڑے کیڑے چہرہ 1 ہاتھ دے بازو 2 3 ہو گئے نا 1 ہے تے 1 ہے ٹھیک ہے نا 3 ہو گئے تے 2 پیر کنے ہو گئے فرمایا اے 5 اعضاء چمک دے ہون گے تے اے نا دی چمک ویکھ کے میں پہچان لاں میری امت ہے اے آندے جان گے میں کوثر پر کے پیالے پلاندا جاؤں اللہ سارے نصیب فرمائے اللہ ساری امت مسلمانوں نصیب فرمائے سانو والا کی تکلیف ہے اللہ پوری دنیا دے مسلمانوں نصیب فرما پر گلے وے پینا ہونے میں جنوں میرے نبی نے پلانا ہے اور میرے نبی نے پلانا انہوں میں جنوں میرے نبی نے پہچاننا ہے اور میرے نبی نے پہچاننا انہوں میں جدے 5 اعضاء چمک دے ہون گے 5 اعضاء چمکنے ہوتے نے جنہیں وضو کرنا ہے وضو انہیں کرنا ہے جنہیں نماز پڑھنی ہے جنہیں نماز نہیں پڑھنی انہیں وضو نہیں کرنا جنہیں وضو نہیں کرنا او دے اعضاء نہیں چمکنے جدے اعضاء نہیں چمکنے میرے نبی انہوں پہچاننا نہیں جنہوں میرے نبی پہچاننا نہیں حوض کوثر تے انہیں آونا نہیں جنہیں حوض کوثر تے آونا نہیں انہیں جام کوثر پینا نہیں جنہیں جام کوثر پینا نہیں انہیں جنت وچ جانا نہیں حضرات نماز نجات ہے نماز 5 وقت ادا کر کل قیامت نو حوض کوثر دا جام تینوں نصیب ہوئے گا نماز جڑی ہے نا قیامت والے دن تینوں سایہ دلائے گی قیامت والے دن اللہ دے عرش تو علاوہ کسے شے دا سایہ بولو نہیں ہونا کہ ہونا ہے کوئی بندہ کہہ سکتا جی میرے کول بڑا مال ہے میں چھتری نال لے جانا میں چھاتا کھول لاں گا اتھے اللہ جامع ترمذی دی روایت ہے نبی علیہ السلام فرماندے نے سورج ہے نا سورج آج زمین تو کنا کو فاصلے تے وے کروڑا میل ہے نا پتہ نہیں کنے کروڑ میل آندے نے زمین تو دور ہے سورج تے گرمیاں دے وچ آلے سردی پوری گئی نہیں تے جدن دھوپ چنگی لگی ہوئے ادن دھوپے ٹکا کے بیٹھا نہیں جاندا انجی گل ہے نا تے ہور کوئی مہینے 2 لنگ ہے تے تساں جناب دوپہری باہر پیر نہیں رکھنا گرمی بڑی ہے جی زمین تپ رہی ہے جی بڑی تپش ہے جناب باہر اے حالت کروڑا میل تے وے سورج تے نبی پاک فرماندے نے قیامت والے دن سورج میلن قیدا میلن او میلین 1 میل یا 2 میل دی مسافت تے زمین دے قریب آ جائے گا اے ہن میل 2 قسم دے نے 1 میل تے ہوے جڑا اسی مسافت والا ناپنے ہاں اینا کلومیٹر ہون تے 1 میل بندا ہے ہاں جی ایک تے اے وے 1 میل سرما پاندے ہو نا سرما او جس سرمچو نال سرما پاندے انہوں بھی میل آندے نے انہوں بھی کی آندے نے ہن جے مسافت والا میل ہوے تے پھر بھی سورج 2 میل دے فاصلے تے ہوے تے کی حال ہوئے گا تے جے سرمچو والا میل ہو گیا تے پھر تے نال ہی لگا پیا ہے نا تے نبی پاک فرماندے نے زمین تپ رہی ہوئے گی
لوگ اپنے اپنے گناہاں دے مطابق پسینے میں ڈبے ہون گے. اے نہیں کہ صرف جسم تے پسینہ آیا ہوئے گا, پسینے چ ڈبے ہون گے. کئیاں دے گٹیاں گٹیاں تک پسینہ ہوئے گا, کئیاں دے گوڈیاں گوڈیاں تک پسینہ ہوئے گا, کئیاں دے لک لک تک پسینہ ہوئے گا, کئیاں دے سینے سینے تک پسینہ ہوئے گا. تے فرمایا میرے پیغمبر نے کئی بد نصیب ایسے ہون گے جڑے اپنے گناہاں دے پسینے چ گوتے کھا رہے ہون گے. اللہ سانو محفوظ فرما رہے, ربا سانو او دن اپنا سایہ نصیب فرما. تے او دن کسے شے دا سایہ بھی ہونا نہیں ہونا, نہ پہاڑ دا سایہ, نہ دیوار دا سایہ, نہ مکان دا سایہ, نہ درخت دا سایہ, نہ شجر دا, نہ حجر دا, نہ ٹویا, نہ ٹبا, نہ کوئی پہاڑ, کوئی شے نہیں. آج جڑی زمین اسی دنیا چ وینے ہیں نا, اے زمین ادن نہیں ہونی. یوم تبدل الارض غیر الارض, اللہ فرماتے ہیں زمین بدل دیتی جائے گی. اے ٹویا ٹبیاں والی, سمندراں نہراں دریاواں والی, درختاں شجراں حجراں والی اے زمین نہیں رہے گی. قیامت نو جڑی زمین ہوئے گی چٹیل میدان ہوئے گا, جتھوں تک نگاہ جائے گی انسانہ دے سیری سیر نظر ہوں گے, اور کوئی شاید دس نہیں ہوئی نہیں. تے نبی پاک فرماندے نے سورج اینا قریب آیا ہوئے گا, زمین تپ رہی ہوئے گی, تے بندے کمی ہوں گے, پیروں میں ننگے, جسموں میں ننگے, سروں میں حفاتن اراتن غرلا. فرمایا انج قبراں چوں نکلن گے جی میں ماں دے ٹھڈوں بچہ پیدا ہوندہ ہے. کیوں جی جدو ماں دے بطن چوں بچہ پیدا ہوندہ ہے تے پگڑی بن کے ہوندہ ہے, پینٹ بشت پا کے ہوندہ ہے, کوئی جوگر شوگر انہیں پائے ہوندے نے, بالکل سروں پیروں ٹھڈوں سارا ننگا ہوندہ ہے نا. فرمایا ان جی قبراں چوں اٹھائے جان گے. تے اماں جی عائشہ نے پوچھ لیا نا, سونیا یہ تے گالی بڑی ماڑی ہو گئی ہے. فرمایا کی ہویا؟ اللہ دے نبی سارے ننگے. فرمایا ہاں بالکل ننگے. فرمایا سارے بالکل ننگے. اللہ دے نبی بندے بھی بیبیاں. فرمایا سارے ہی. اللہ دے نبی کی بنے گا, ایک دوجے وال ویکھن گے, کی بنے گا؟ تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے عائشہ معاملہ تیری سوچ نالو کدرے سخت ہے. اللہ دے نبی کی ہوئے گا؟ فرمایا اے ایک دوجے وال ویکھنا تے دور دی گل ہے, کوئی اپنے آپ وال ہی ویکھن دی جرت نہیں کر سکے گا. اور قرآن نے نقشہ کھینچی ہے, محتعین مقنعی رؤوسہم لا یرتد الیہم طرفہم وافئدتہم ہوا. اے جدو قبراں جو اٹھن گے نا دوڑ دے ہون گے, انہ دیاں نظر آسمان وال لگیاں ہون گیاں, دوڑ دے جا رہے ہون گے. لا یرتد الیہم طرفہم, انہ دے اپنے آپ وال بھی انہ دیاں نگاہاں نہیں پلٹن گیاں, انہ دے اپنے جسم وال بھی انہ دیاں نگاہاں نہیں لوٹن گیاں. وافئدتہم ہوا, انہ دے دل حلق نو ہوندے ہون گے. ایک گھبراہٹ داری ہوئے گی, انہ دے کلیجے منہ نو آ رہے ہون گے تے نس دے ہون گے, بھج دے ہون گے. کوئی سایہ نہیں ہونا. فرمایا سایہ ہونا تے صرف عرش والے رب دا ہونا ہے, یا اللہ دے عرش دا سایہ ہونا ہے. تے اس سائے تلے ہر ایک نو نصیب جگہ نہیں دے ہونی. فرمایا 7 قسم دے افراد ایسے ہوں گے جنہاں نو اللہ قیامت والے دن اپنے یا اپنے عرش دے سائے تلے جگہ نصیب فرمان گے. کنے افراد؟ 7 قسم دے. اللہ انہاں 7 جسانوں میں شامل فرما دے. تیرا کی جان ہے مولا, سانوں میں انہاں 7 شامل فرما دے. انہاں 7 چو ایک بندہ صرف بیان کرنا جیڑا میرے سنوان دے مطابق. میرے پیغمبر علیہ السلام فرماندے نے وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسْجِدِ اِذَا خَرَجَ مِنْهُ حَتَّى يَعُودَ. فرمایا او بندہ, او مومن, او مسلمان جدا دل اللہ دی مسجد نہ لگ گیا, جدا دل رب دی مسجد نہ جڑ گیا. تے دل مسجد نہ جڑن دا کی مطلب ہے؟ آساں کئیاں نے دل مسجد نو لان دا مطلب اے سمجھ لیا ہے ٹیلاں لوا دیو, مسیتے کلین وچھا دیو, ٹوٹیاں لوا دیو, چپساں کروا دیو, تے پکھے لوا دیو, مہینے بعد 1000 2000 5000 چندہ دے دیا کرو. مسیتی نہیں جانا پر مسجد چلانی ہے, مسجد چلانی ہے پر مسیتی نہ. کئی مسیتاں دے منتظمین بھی ایسے ہے جو بیچارے جڑے خرچے سارے کرتے نے مسجد دے پر نماز
پڑھن نہیں آتے، مسجد چ نہیں آتے، انج مسجد دا صدر صاحب ہے پر مسیتی نہیں وڑدا، اور مسجد دا خزانچی ہے پر مسجد چ نہیں آتا، انج مسجد دا ناظم ہے پر مسجد چ نہیں وڑدا، اے سمجھدا میں باہر بہ کے مسجد چلا رہا ہاں، اے ہی بڑا ہو گیا مینوں۔ اوے میرے پیغمبر علیہ السلام نے مسجد دی تزیین کرنا، مسجد نو خوبصورت بنان نو اینو دل مسجد نہ لگان دی نشانی نہیں قرار دیتا، بلکہ کنو قرار دیتا ہے؟ فرمایا اذا خرج منہ حتی یعودا، اذا خرج منہ حتی یعودا، فرمایا جاند ہے پھر آ جاند ہے، پھر نکل دے، پھر آ جاند ہے، پھر نکل دے، پھر لوٹ آند ہے۔ کی مطلب سونے؟ فرمایا فجر پڑھ کے جاند ہے، زور ویلے پھر آ جاند ہے، زور پڑھ کے جاند ہے، عصر ویلے پھر آ جاند ہے، عصر پڑھ کے جاند ہے، مغرب ویلے پھر آ جاند ہے، مغرب پڑھ کے جاند ہے، عشاء ویلے پھر آ جاند ہے، عشاء پڑھ کے جاند ہے، فجر ویلے پھر آ جاند ہے۔ فرمایا اے بندہ جیڑا 5 وقت مسجد دے اندر آ کے نماز ادا کر دے، اے دا دل مسجد نہ لگ گیا، کل قیامت دا دن ہوئے گا، اللہ انہوں اپنا سایہ ادوں دین گے جدو رب دے سایہ تو علاوہ کوئی سایہ ہونا ہی نہیں۔ کیوں جی کم آئی کہ نہ نماز؟ جدن سایہ کوئی نہیں ہونا ادن تیری نماز نے تینوں سایہ دلوانا۔ حوض کوثر دا پانی اتھے پینا ہی تے نماز دی وجہ تو لبنے۔ حضرات قبر وچ اگر کامیابی ملنی ہے تے نماز دی وجہ تو اللہ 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 سانو 5 وقت دا نمازی بنا دے، تے جڑے پڑھ دے ہو نا اللہ تو انہوں مبارک کرے۔ اے بڑی کمال شاید نماز تے اللہ دی قسم ہے۔ میں کیا کرنا کہ بعض اوقات بندے نو کسی چیز دی اہمیت دا پتہ نہ ہوئے تے بندے دا اس کام میں جو دل نہیں کھوبدا، تے جے اہمیت دا پتہ لگ جائے نا جڑا کام میں کر لگا اے دے کرن نال مینوں لبنا کی ہے، پھر بندہ جی لا کے کام کرتا ہے۔ انجی گل ہے نا جی، بندے نو پتا ہوئے نا میں دیہڑی لانی ہے تے شام نو مینوں روپیہ 2500 5000 3000 لبنا ہے، تے پھر بندہ دھیان نال کام کردا ہے کہ مینوں شام نو مزدوری لبنی ہے، تے جے اونوں پتہ ہی نہ ہوئے ہورے مینوں لبنا بھی کچھ ہے کہ نہیں لبنا تے پھر کام کرن نو دل نہیں کردا۔ ہن جنہاں دا نماز پڑھن نو جی نہیں کردا پتہ نہیں انہاں نو پتہ ہی کوئی نہیں کہ نماز پڑھیا لبنا کی۔ اگر پتہ ہوئے تے پھر تے نماز نہ کوئی چھڈے، کی لبدا نماز پڑھیا؟ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، آپ فرماندے نے صحابہ نو، صحابہ کسے دے گھر دے سامنے، بڑی مشہور روایت ہے، کسے دے گھر دے سامنے نہر لنگ دی ہوئے تے او 5 ویلے اس نہر دے اندر غسل کرے، حل یبقا من درنہی شیئن، او دے جسم دے کو میل کچیل باقی رہ جائے گی۔ صحابہ نے سونے اچھا یہ دے وچ نا کئی لطیف اشارے نے، جے بندہ تھوڑا دھیان کرے نا۔ قرآن ساڈے شیخ حافظ عبد المنان نور پوری رحمت اللہ علیہ، ایک باری میں انہوں نے خود سوال کیتا، میں کہا جی استاد جی حدیث نو سمجھن دا طریقہ کی ہے، کیڑی شرح پڑھے بندہ تے حدیث دی سمجھ آج؟ آندے نے شرح ضرور پڑھنی چاہیے پر شرح پڑھن تو پہلا حدیث دھیان نال پڑھنی چاہیے۔ انہاں جڑی گل فرمائی اساں تجربہ ادو بعد کئی بار کیتا کہ آ ساڈے کئی بیچارے ساتھی نا او حدیث نہیں سمجھتے تے شرح ٹر پیندے نے، فلانے امام نے انجا کیا، فلانے نے انجا کیا، فلانے نے انجا کیا، وہ سارے آکھیا جو بھی آکھیا تینوں بھی تے رب نے عقل دیتی ہے، تو بھی تے ویکھ تو کی جانے تے تینوں سمجھ ادو ہونی ہے جدو تو حدیث دھیان نال پڑھنی ہے، سمجھ کے پڑھنی ہے۔ ہن اے جڑی حدیث نبی پاک نے فرمائی ہے تھوڑا دھیان دیو۔ ہاں سوال کی آیا ہے؟ اللہ دے نبی آپ فرماندے نے کہ اگر کسی دے دروازے دے سامنے نہر ہوئے، دروازے دے سامنے کی مطلب انہوں نہان واسطے دور نہیں جانا پیندا، بوئے نکلدا تے نہان لگ پیندا تے نہا کے نکلدا تے بوئے وڑ جاندا ہے، مطلب ہے کہ وہ سفر کرے تے مٹی گھٹا پے سکدا ہے تے مٹی گھٹا پین دا امکان ہی کوئی نہیں، ایتھوں نکلیا نہا کے پھر اندر وڑ گیا، نکلیا نہا کے پھر اندر وڑ گیا تے او دے جسم دے کو میل رہ جائے گی، اور مٹی پینی نہیں، گھٹا پینا نہیں، تے 5 بار دیہڑی وچ سامنے بوئے تے غسل کر رہے ہے تے مٹی گھٹا کتھوں رہنا ہے، میل کچیل کتھوں رہنی ہے؟ اللہ دے نبی نہیں، میل کچیل نہیں رہے گی۔
فرمایا اے مثال الصلوات الخمس 5 نمازاں دی، اے مثال ہے کی دی؟ جیڑا 5 نمازاں پڑھ دے نا او دے کھاتے وچ رب گناہ کوئی نہیں رہن دیندا۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ان نمازاں ایک نماز دوجی دے درمیانے وقت دا کفار ہے۔ کی مطلب میں تشریح کر کے دساں، فجر دی نماز پڑھ کے گیا ہے، زور دی نماز پڑھنا آیا ہے، اس درمیان جڑے کوئی 4-5 گھنٹے دا وقت گزرے ہے نا، اے دے اندر اگر او دے کولو کوئی صغیرہ گناہ ہویا ہے، کبیرہ نہیں صغیرہ گناہ ہویا ہے، تے جدو زور دی نماز پڑھے گا اللہ فجر تو لے کے زور تک سارے صغیرہ گناہ معاف فرما دیں گے۔ تے جیو زور پڑھ کے گیا ہے، اثر پڑھنا ہوں دے تے زور تے اثر دے درمیان جڑے صغیرہ گناہ ہوئے دے کلو ہوئے نے اللہ اثر دی برکت نہ سارے معاف کر دیں گے۔ اثر پڑھ کے گیا ہے، مغرب پڑھنا آیا ہے، اثر تے مغرب دے درمیان جڑے صغیرہ گناہ دے کلو ہوئے نے اے رب سارے معاف فرما دیں گے۔ مغرب پڑھ کے گیا ہے، عشاء پڑھنا ہوں دے، مغرب تے عشاء دے درمیان جڑے صغیرہ گناہ دے کلو ہوئے نے اللہ سارے معاف فرما دیں گے۔ اور ایک دوجی حدیث وچ عشاء پڑھ کے جاندہ ہے، رات جا کے فضول کمہ دے اندر وقت ضائع نہیں کرتا، سو جاندہ ہے، سنت دے مطابق آرام کرتا ہے تے سویرے اٹھ کے فجر دی نماز با جماعت ادا کر لیندہ ہے۔ ساری رات ستا رہے ہے، انہیں تہجد نہیں پڑھی، قیام اللیل نہیں کیتا، انہیں راتی اٹھ کے نفل نہیں پڑھے، راتی عشاء با جماعت پڑھ کے ستا ہے، عشاء فجر سویرے با جماعت اٹھ کے پڑھ لیندہ ہے، ساری رات سوم ہی لیا ہے۔ تے میرے پیغمبر فرماندے نے اللہ ساری رات دے قیام دا اجر عطا فرما چھڑ دینے، ساری رات ستا رہے ہے تے ثواب ساری رات دی نماز دا پیا ملتا ہے۔ مول پیا نا نماز پڑھن دا، اور نمازیو مبارک ہوئے تو آنو آپ ایک اور اب تواڈے چھوٹے جی عمل دا مول کڈا وڈا پا رہے۔ اور اب معراج شریف لوکاں نے بڑی منائی ہے، مناندے چلے یار، ساڑھے ہندوستان پاکستان جو رہ کی گیا ہے بس یہی تے رہ گیا، آپ معراج منا لو تے شبرات منا لو تے آج نہ فلانی شے منا لو تے فلانی شے منا لو، عمل شمل تے ہے کوئی نہیں، بس منان دے چکران چیئے سی لگ گیا۔ اللہ ہدایت نصیب فرمائے، اللہ سانو عملی مسلمان بنا چھڑے۔ نبی علیہ السلام فرماندے نے جدو میں معراج تے گیا نا اللہ نے منو انعامات دیتے جنہ چو ایک انعام ایسی فرمایا سونیا میں تواڈے تے 50 نمازاں فرض کر دیتیاں نے، کنیاں اچھی بولو حملہ 50 نمازاں۔ آپ فرماندے نے میں جدو واپس آیا نا 6ویں آسمان تے حضرت موسیٰ علیہ السلام نال میری ملاقات ہوئی۔ موسیٰ علیہ السلام فرماندے نے کی ملے آجے؟ فرمایا اللہ نے 50 نمازاں فرض کی تھی، انہاں فرمایا نہ نہیں جے 50 پڑھنی ہیں، میں بنی اسرائیل نال بڑا سر کھپا کے آیا اے نہ نہیں جے 50 پڑھنی ہیں، مینوں ڈاڈا تجربہ ہے، اللہ کے درخواست کرو رب رحمت فرمائے تخفیف فرما دے۔ کر دیا نا 40 ہوئیاں، پھر 30 ہوئیاں، پھر 20 ہوئیاں، پھر 10 ہوئیاں، پھر 5 باقی رہ گئیاں تے موسیٰ علیہ السلام فرماندے نے انہاں 5 بھی انہاں 5 بھی ایک باری پھر اللہ دا ترلا مار لو تے آپ فرماندے نے استحییت ربی موسیٰ جی ہن مینوں اپنے اللہ کو شرم ہوندی ہن نہیں میں جانا، ہن میں اللہ کو نہیں آکھنا کتھے 50 تو 5 ہو گئیاں نے، ہن مینوں شرم ہوندی ہے۔ میں ایتھے ایک گل کرنا اگے ٹرن تو پہلا، اگے بھی میں کرنا ہونا تانوں بھی دسنا چاہنا، میرے نبی نو رب کولوں تخفیف کرواندیاں 50 تو 5 ہو گئیاں تے آپ فرماندے نے ہن مینوں رب اگے جا کے تخفیف دا سوال کردیاں کی آوندی ہے تے سانوں میرے نبی نو شرم آوندی ہے پر سانوں نہیں آئی اج تک، اسی 5 نمازاں نہیں پڑھ سکے۔ حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے ٹھیک ہے جی اللہ دی سپرد، جاؤ پھر اللہ دے والے تے میرے پیغمبر اگے بڑے تے پچھو آواز آوندی ہے لا تبدیل لکلمات اللہ، سونیا ساڈے کلمے نہیں بدلیا کر دے، اسی جڑی گل ایک واری کر دینے ہاں ساڈے کاغذاں چ ہوئی رہندی ہے۔ ربا کی مطلب ہے؟ فرمایا اسی 50 آکھیاں سن تسی 5 لے کے جا رہے ہو، ساڈے کاغذاں چ 50 ہی نے، تسی 5 پڑھو گے اسی اجر 50واں دا عطا فرماواں گے۔
تے کڈے بد نصیب نے جڑے 5 پڑھ کے 50 دا اجر نہیں لیندے، انج مراجاں بڑیاں بناندے نے تے 5 نمازاں نہیں پڑھ سکتے، عاشق رسول نے پر مسلمان نہیں بن سکے۔ انا للہ و انا الیہ، اللہ سانو 5 وقت نمازی بنا دے۔ تے جڑی میں آج شروع پڑھی سی نا، اقم الصلاۃ طرفی النہار وزلفا من اللیل، ادا شان نزول ہے۔ ایک صحابی آیا میرے پیغمبر علیہ السلام، او دے کولوں نا کوئی غلطی ہو گئی، گناہ ہو گیا ایک، تے گناہ ایسا سی جدے تے حد لاگو نہیں سی ہوندی، جدے تے حد لاگو نہیں سی ہوندی، ایسا گناہ ہویا۔ تے او آیا نماز دا ویلا نیڑے وے تے آ کے آندا ہے طہرنی یا رسول اللہ، سونیا میرے کول غلطی ہو گئی ہے تے میں چاہنا میرے گناہ دی سزا دنیا جی دے دیو، مینوں پاک کر دیو، میں قیامت والے دن رب دے سامنے سرخرو ہو جاواں۔ کنا فکر لگا آخرت دا صحابہ نو۔ تے میرے پیغمبر علیہ السلام نے نا بات نو اگنور کیتا، ادھروں اذان دا وقت ہو گیا، بلال نے اذان آکھی تے میرے نبی نے جماعت کھڑی کر دیتی، سلام پھیریا تے آپ فرماندے نے او بھائی او بندہ کتھے وے جڑا آندا سی مینوں پاک کر دیو، فٹافٹ اٹھ کے نسیا نہیں، بھجیا فرار نہیں ہویا، اٹھ کے کھلو گیا، آنا یا رسول اللہ، اللہ دے رسول میں ایتھے موجود ہاں۔ فرمایا نماز پڑھیا ساڑھے نال؟ جی اللہ دے رسول پڑھیے۔ فرمایا رب نے قرآن میں جو کہہ دیتا ہے ان الحسنات یذہبن السیئات، تو نماز پڑھ لئیے نیکی کی تھی یا رب نے تیری نماز دی وجہ تو تیرے گناہ نو معاف فرما چھڑے ہے۔ ایک صحابی کولا اٹھیا کہنے لگا اللہ دے نبی اے ایت صرف اے دے لئی اتری ہے؟ فرمایا نے قیامت تک واسطے میری ساری امت واسطے مسئلہ انجی ہے۔ اگر کوئی غلطی ہو جائے تے نیکیاں کریا کرو، گناہ ہو جائے تے نمازاں پڑھیا کرو، خطاواں ہو جائیں تے نمازاں پڑھیا کرو، اے نمازاں دے نال رب گناہ معاف کرے گا، خطاواں معاف کرے گا۔ اللہ منو توانو 5 وقت نمازی بنائے اور صحیح معنی اللہ مومن تے مسلمان بنا دے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ۔